سر انجام دے رہے نے اسلام دی عظمت واسطے، امام الانبیاء دی ناموس رسالت واسطے۔ اس ویلے اے میرے نبی دا غلام معذور غلام پیا لڑدا وے، اور لڑدیاں لڑدیاں زخماں نال چکنا چور ہو گئے۔ کسے آکھیا اے جناب حضرت عمرو بن جموح آ جاؤ، واپس آ جاؤ۔ آکھیا نا نا واپس کیویں آواں، اے جان خدا نے دتی ہے، فدا مصطفیٰ تو کر کے آواں گا۔ جان میرے رب نے دیتی ہے، فدا امام الانبیاء تو کر کے آواں گا۔ ادھر جناب امام الانبیاء دے غلام پورے جذبے دے نال لڑدے پے نے۔ پتہ چلیا اگر اسلام دے جناب والا درد ہوے، ایمان مکمل تے اکمل ہوے بندے دے اندر، تے کافر دے پیر کوئی نہیں، کفر دا جناب والا کسے قسم دا پیر نہیں۔ اگر امام الانبیاء دی غلامی ہوے، نبیاں دے سلطان امام الانبیاء دا پیار دل وچ ہوے، تے پھر مزوریاں بھی نہیں ویکھیاں جاندیاں، پھر امام الانبیاء دے غلاموں مزوری بھی نہیں تکی جاندی۔ جا کے میدان دے اندر جا کے اس طریقے دے نال اسلام دی پاور وکھائی جاندی ہے، اپنے ایمان دی پاور وکھائی جاندی ہے۔ ادھر حضرت عمر بن جموح رضی اللہ تعالیٰ عنہ لڑدے پے نے، تے دلوں جناب والا آوازاں اٹھدیاں نے، کی ہویا میں مزور ہاں، کی ہویا میں مزور ہاں، پر تلوار ایمان دے نال پیا چلانا وا، اور دل دے اندر ہی کوئی ارادہ رکھے، دل و جان دونوں فدائے محمد، دل و جان۔ وے صحابہ دی عظمت تو قربان جائیے، صحابہ دے جذبے نو سلام کر دیاں۔ ہر نبی دا غلام آکھ دے وے دل و جان دونوں فدائے محمد، دل و جان۔ چاکے لا کے پڑھو، یہ پڑھنا آسان ہے۔ حضرت عمر بن جموح جڑے لت تو معذور نے، تلوار پھڑ کے ابو جہل اینڈ کمپنی دے نال لڑنا بڑا ہی اوکھا ہے، پر انہاں دی عظمت نو سلامی پیش کر دے آیا، آکھو دل و جان دونوں فدائے۔ اے صحابہ بھی کہندے نے نہ جائیں میدان دے اندر، ادھر جنگ دا بازار گرم ہوئے گا، کٹیا جاوے گا، لت تو دوڑیا بھی نہیں جانا، تیری ٹنگ بھی ایک کمزور ہے۔ آکھیا کی ہویا ٹنگ کمزور ہے، پر خدا نے جان دیتی ہے، فدا مصطفیٰ تو کرنی ہے، دل و جان دونوں فدائے محمد، دل و جان۔ خدا ہم کو کر خاک پائے محمد، خدا ہم کو کر خاک پائے محمد، نہیں ہم کو غم جان جائے تو جائے، نہیں ہم کو غم جان جائے تو جائے، تمہاری محبت نہ جائے محمد، تمہاری محبت رسول جھوم گیا، تمہاری محبت نہ جائے نہ جائے یا سیدی یا رسول اللہ، تمہاری محبت نہ جائے محمد صلی اللہ۔ سبھی پڑھیے درود پاک، صلی اللہ وسلم، صلی اللہ وسلم، صلی اللہ۔ قربان جاواں اس نبی دے غلام دی شان تو، لت دی پرواہ نہیں کیتی، میرے کولو چلیا صحیح نہیں جاندا، تلوار پھڑ کے مدینے دے تاجدار تو قربان ہون آ گیا، حضور تو قربان ہونے واسطے آ گیا ہے۔
یہ عذر پیش نہیں کیتا کہ میری لت دا مسئلہ ہے، میرے کو چلیا نہیں جاندہ۔ نبی دے غلاموں ذرا سمجھو اس بات نو، سانو سر پیڑ ہوئے اسی گھر بہ رہے ہیں نماز نہیں پڑھ دے، کی ہویا جی سر درد اس واسطے نماز واسطے نہیں آ رہا؟ یارو اسی بھی نبی پاک دے غلام ہاں، بولو اسی بھی حضور دے، تے او بھی حضور دے غلام سن جنہ تو لت تو صحیح چلیا نہیں جاندہ، لت تو صحیح ٹریا نہیں جاندہ۔ مزوری دے عالم دے اندر بھی انہاں کار نہیں بیٹھے بلکہ نبی پاک امام الانبیاء دی نموز تو قربان ہون واسطے میدان احد دے اندر جا پہنچے نے۔ میدان احد دے اندر بڑے بڑے تکڑے کافران دے نال مقابلہ کیتا ہے، مقابلہ کر دیاں ذہن وچ کی بات رکھی ہے، دل و جان دونوں فدا محمد، دل و جان ایک ایک نبی پاک علیہ السلام دے غلام دی عظمت نو لکھاں سلام۔ میدان احد دے دامن دے اندر رب دی قسم اج بھی جائیے نا، یہ انہاں صحابہ دی جان ساری تو قربان جائیے، اللہ پاک جمعۃ المبارک دیاں پر کیف کڑیاں دا صدقہ، پر نور کڑیاں دا صدقہ اللہ سانو سارے نو مدینہ پاک دی حاضری نصیب فرمائے۔ اج بھی جاؤ احد پہاڑ، جیڑے ٹائم مرضی چلے جاؤ، کتے ایڈی سونی ہوا تو انو معلوم محسوس نہیں ہوئے گی جڈی سونی ہوا احد دے دامن وچ محسوس ہوتی، کتے انی پیاری خوشبو محسوس نہیں ہوئے گی جنی پیاری خوشبو احد پہاڑ دے دامن وچ ہوندی ہے۔ کیوں؟ اس مقام تے میرے مصطفیٰ دے محبوب چچا سیدنا امیر حمزہ آرام فرما رہے ہیں۔ کون سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ؟ آپ بھی اسے جنگ میں شہید ہوئے، حضور دے محبوب چچا، اور اینے محبوب سن کہ جدے گھر بیٹا ہونا نا ہونا تے آگے آکھنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونیا دسو پتر اللہ نے دیتا ہے تے نا کی رکھیے؟ نبی پاک علیہ السلام نے مسکرا کے فرمانا اے دا نام میرے چاچے دے نا تے رکھو امیر حمزہ۔ اینا پیار سی سرکار نو جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ نو دے، ایڈے محبوب چچا سن سرکار دے، تے فرمایا اے امیر حمزہ ہو نے جڑے اللہ دے بھی شیر نے تے رسول اللہ دے بھی شیر نے۔ میں عرض کر رہا ہاں اس جنگ دے اندر عورتاں نے اپنا کردار ادا کیتا۔ حضرت سیدہ صفیہ رضی اللہ تعالیٰ عنہا، حضرت جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی امشیرہ تے تیرے نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپھی جان، آپ بھی اس جنگ میں شامل، دیگر مستورات عورتاں اس جنگ میں شامل نے۔ ساڈے تے بہ گئے نے نا اسرائیل تو ڈر دے چوڑیاں پا کے گھراں دے اندر، پر کی کریے تیرا میرا تے اوتھے چارہ کوئی نہیں، اصل جنہ دا چارہ چلدا ہے وہ تے بہ گئے نے چوڑیاں پا کے، وگرنہ اسلام کمزور نہیں، اسلام اج بھی اپنی پاور آپ رکھدا ہے۔ بولو اسلام اج بھی اپنی پاور آپ رکھدا ہے، رب کعبہ دی قسم۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم تو قربان ہونے واسطے ہر ایک دا نظریہ، ہر ایک دا دل، ہر ایک دا ایمان ہے کہ مینوں اس مقام تے شہادت دا رتبہ عطا ہو جائے، مینوں اس مقام۔ ایک سرکار دے صحابی نے حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ انہاں دا پیغام قیامت تک آن والے مسلمانہ دے نام ہے۔ حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ یہ بھی سرکار دا او غلام ہے کہ احد دے میدان وچ گئے، جڑے لے گئے نا تے کچھ وقت بیت گیا تے سرکار نے ایک اپنے صحابی نو حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نو فرمایا، زید بن ثابت جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا میرا غلام سعد بن ربیع گیا ہے اجے تک واپس نہیں مڑیا، جا پتہ تے لے، خبر تے لے جا کے۔ عزیزان گرامی جدو حضرت سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ آپ والمدینے دے تاجدار امام الانبیاء کریم آقا علیہ السلام نے جس ویلے بھیجیا جناب زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نو، ادھروں زید بن ثابت گئے تے کی ویکھے آوے حضرت جناب سعد بن ربیع رضی اللہ تعالیٰ عنہ آپ میدان دے اندر گرے پے نے، آپ دے جسم تے لات دا زخم آئے پے نے، آپ خون دے نال لت پت نظر آئے، ادھر جناب
جناب زید بن ثابت دوڑ کے اپنے پیر بھائی وال گئے نے آکھیا کی سنا صاحب جناب حضرت سعد بن ربی تیرا کی حال ہے رسول اللہ علیہ السلام نے تیرا پتہ لین واسطے بھیجے آوے تیری خبر گیری واسطے بھیجے آوے جدو حضرت سعد بن ربی رضی اللہ عنہ نے سنیا مدینے دے سلطان نے میرے ال بھیجے آوے نا نبیاں دے امام دا سنیا آوے چہرے تے نمی نمی مسکراہٹ آ گئی اکھاں کھولیاں کھول کے جناب حضرت زید بن ثابت نو آکھن لگے آکھیا زید بن ثابت تو بھی میرا پیر بھائی ہے آ جا پر یاد رکھ لے ہن میں موت تے زندگی دی کشمکش دے اندر ہوں پر موت تے زندگی دی کشمکش دے اندر رہندیاں میں رب دی عزت دی قسم ہے میں جنت دیاں ہواواں تے خوشبواں محسوس پیا کرنا جنت دیاں ہواواں تے خوشبواں محسوس پیا کرنا تے نال ہی جناب حضرت سعد بن ربی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو پوچھیا جدوں زید بن ثابت سیابی نے دس کوئی پیغام ہے امام الانبیاء وال حضرت سعد بن ربی یہ دینے دل کردہ میں امام الانبیاء دے قدمہ چوما مدینے دا لاڑا ایتھے ہووے میری جان نکل جاوے اجڑی نو بسا جاوے لگیاں بھی نبھا جاوے اجڑی نو بسا جاوے لگیاں بھی نبھا جاوے محبوب نو جایا کھو ایک بار تے آ جاوے محبوب نو جایا کھو جاوے محبوب نو جا آکھو ایک بار تے آ سعد بن ربی رضی اللہ تعالیٰ فرمایا میں موت زندگی دے کشمکش دے اندر ہاں پر میں جنت دیاں خوشبواں تے جنت دیاں ہواواں محسوس